خالق کائنات نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا لقد تحقیق جدوں بھی اللہ محبوب دی آمد کا ذکر فرماندا ہے یا فرماندا لقد یا فرماندا قد لقد تحقیق من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا تحقیق اللہ نے من فرمایا احسان فرمایا انہاں وچ ایک رسول بھیجیا فرمایا قد جاءکم من اللہ نور تحقیق اللہ والوں تواڈے کو نور آیا فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز تحقیق تواڈے کول رسول تشریف لے آئے حضرات گرامی اللہ رب العالمین جدوں بھی اس احسان عظیم کا ذکر فرماتا ہے پہلے فرماتا ہے قد لقد کیوں اللہ فرماتا ہے شان میرے یار دیئے بیان کرن والا میں شک بلا ہو سکتا ہے سرکار دو عالم علیہ السلام نے غلام نے فرمایا احسان فرمایا مومنہ تے انہاں وچ ایک رسول بھیجیا ہے ارگتی سونے ربا احسان تے تیرے بڑے اکھا دیتیاں نہیں تیرا احسان ہے کان دیتے نہیں تیرا احسان ہے زبان دیتی تیرا احسان ہے ہاتھ دیتے نہیں تیرا احسان ہے پیر دیتے نہیں تیرا احسان ہے اولاد دیتی تیرا احسان ہے جان دیتی تیرا احسان ہے اللہ سونے ہر نعمت تیرا احسان ہے پر سونے ربا اتنیاں نعمتاں دے کے اے تے فرمانا وَإِن تَعُدُّ نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا اگر گننیاں چاہو تو گن نہیں سکتے شمار کرنیاں چاہو تو شمار نہیں کر سکتے پر سونے ربا احسان نہیں جتلاندہ اللہ رب العالمین نے فرمایا ہاتھ نعمت تیری نظر ہے زبان نعمت تیری نظر ہے کان نعمت تیری نظر ہے ہاتھ نعمت تیری نظر ہے پیر نعمت تیری نظر ہے جان نعمت تیری نظر ہے مال نعمت تیری نظر ہے اولاد نعمت تیری نظر ہے اللہ فرماتا ہے انہاں نعمتاں دی اہمیت تیرے سامنے ہوئے گی میں رابطہ انہاں دی اہمیت میرے سامنے کچھ نہیں ہاں جدوں یار بھیجیا ہے نا تو سانو بھی پتہ چلے آج ساڑھے کو بھی کچھ آ رہی ہے حضرات گرامی علماء فرمادن اے او نعمت عظم ہے اگر ان مان لو گے تو ساریاں نعمتاں نو مان لو گے اگر ان دا انکار کرو گے تو ساریاں دا انکار ہے سرکار دو عالم علیہ السلام نے غلام اس نعمت عظم دا ذکر حضرت آدم علیہ السلام فرماتے وہ آن والا ہے حضرت شیس علیہ السلام فرمان لگے وہ آن والا ہے حضرت نوح علیہ السلام فرمایا وہ آن والا ہے حضرت ادریس علیہ السلام فرمایا آن والا ہے حضرت ہود علیہ السلام فرمایا آن والا ہے حضرت ابراہیم فرمایا آن والا ہے حضرت اسماعیل علیہ السلام فرمایا آن والا ہے حضرت یعقوب علیہ السلام فرمایا آن والا ہے سونے سردار یوسف فرماندے آن والا ہے حضرت موسیٰ علیہ السلام فرماندے آن والا ہے حضرت عیسیٰ علیہ السلام فرماندے وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد وہ صبری ہو میرے تو بعد وہ نبی دنیا تو آن والا ہے دنیا کا جلوہ فرمان والا ہے جن کا نام اس میں گرامی ہے احمد صلی اللہ علیہ وسلم حضرت عیسیٰ علیہ السلام بعد پر فرماندے حضرات گرامی آپ کا بات سنن والے آپ کا باز پہ سن دے ایک بی بی اٹھ کے کھڑی ہو گئی آندھی ہے مسیح وہ ماں بڑی عزتاں والی ہے وہ ماں بڑی رفاعتاں والی ہے وہ ماں بڑی شاناں والی ہے وہ ماں بڑی مقدراں والی ہے وہ ماں بڑی نصیباں والی ہے جنہوں رب تیرے جہا پتر عطا فرمایا حدیث علیہ السلام فرما دے اماں سچ بھی کہنی ہے پر ایک ماں میری ماں نالوں بھی بہت عظمت والی ہے سونیا او کیڑی فرمایا سونے محمد دی ماں صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار دو عالم علیہ السلام نے غلام لجپال نبی دی آمد دی رات آئی حدیث علیہ السلام نے اپنے حواریہ نو جگایا جگا کے بٹھا کے فرمایا آج دی رات سون دی رات نہیں آج دی رات جاگن دی رات ہے حضور کیسی رات ہے فرما آج دی رات رب دا یار آئے گا رب دا محبوب آئے گا حضرات گرامی لیلۃ القدر دی رات 1000 مہینے نال افضل ہے ان وچ کوئی شک نہیں اللہ دا قرآن پیا فرماندا ہے پر میں قربان جاواں حضور دی ولادت والی رات لیلۃ القدر نال بھی افضل ہے اگر جی ان دی وجہ میں کہ لیلۃ القدر وچ قرآن آیا ہے اس رات وچ سر پہ قرآن آیا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ علماء حق اہل سنت لبیک یا رسول اللہ لبیک یا باواں سے بلا اپنے نبی کو پکاریے یا رسول اللہ لبیک یا رسول خود کو مٹا دیں گے
हम जान उठा देंगे, नामूसे आका पर हम सर कटा देंगे, सर बाद में कटाएंगे, पहले हाथ उठा के बोलिए लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह। ताजदारे खत्मे नबूवत जिंदाबाद, ताजदारे खत्मे नबूवत जिंदाबाद। हजरत गिरामी सरकार दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने गुलामों हर नबी के फरमादा गया वो आन वाला है, आन वाला है, आन वाला है। असियाने लजपाल आ गया, आखो सुभान अल्लाह। और मुसलमानों सरकार दो आलम अलैहिस्सलाम दी मज़म से जान वाले मेरे महबूब दी आमद का जिक्र करना मकसूद है। सरकार दो आलम अलैहिस्सलाम इस दुनिया जलवागर होने लगे, ये दुनिया तशरीफ आवरी खुदा दे महबूब दी होने लगी। सरकार दो आलम अलैहिस्सलाम ने गुलाम ये जमीन भी रोंदी है पई, आसमान भी रोंदा पिया। खाल के कायनात ने फरमाया खुशियां दा वेला तुहाडे रोण दी वजह की है? ते जमीन अर्ज करदी है सोहणिया रब्बा मैं क्यों ना रोवां, तू ते मैनू पाक पैदा फरमाया। अल्लाह सोहणिया पर गुनाह करने वाले मेरे सीने ते गुनाह कर देन, एदा गुनाह कर करके मैनू गुनाहां दे नाल आलूदा कर छोड़िया। अल्लाह सोहणिया मैं चाहनिया तेरा महबूब पाक उहदे कदम मेरे ते लगन ते मैं भी पाक हो जावां। खालिक कायनात ने फरमाया आसमान तू क्यों पिया रोना है? आसमान करदा सोहणिया रब्बा तेरा अर्श पाक को भी मेरे ते, अल्लाह सोहणिया लोह महफूज पाक को भी मेरे ते, अल्लाह सोहणिया कुर्सी पाक को भी मेरे ते, अल्लाह सोहणिया फरिश्ते पाक को भी मेरे ते, अल्लाह सोहणिया उरुल मान पाक को भी मेरे ते, अल्लाह सोहणिया रिजवान जन्नत पाक को भी मेरे ते। अल्लाह सोहणिया मैं चाहना तेरा महबूब पाक वो भी जो तशरीफ ले आवे, वो भी जो जलवा फरमावे मेरे ते जलवा फरमावे। सरकार दो आलम अलैहिस्सलाम ने गुलाम खाल के कायनात ने फरमाया जिब्रील हर की जी रब्बे जलील फरमाया सुनिया की आखदन हर की सोहणिया रब्बा मैं सुनदा पिया वा। खाल के कायनात फरमाया जिब्रील तू की कहना है? जिब्रील करदा सोहणिया रब्बा मैं कौन होना कुछ कहने वाला, मैं तो इतनी अर्ज कर सकना वा। रब्बा सोहणिया जिहड़ा तेरे कोल मंगदा है उन्होंने तो खाली मोड़दा ही नहीं ते नाले जिहड़ा रो के मंगे ओ किवें मुड़ जावे। खाल के कायनात ने फरमाया जिब्रील गवाह देना इन्हां नूं मुबारकबाद दे छड़, इन्हां नूं खुशखबरी सुना दे। जमीन नूं कह आंसू पूज ले, आसमान नूं कह रोना बंद कर दे, मौला किवें करम फरमाएगा। खाल के कायनात ने फरमाया जमीन नूं दस दे मेरे यार दा मिलाद तेरे ते होएगा, आसमान नूं दस दे मेरे सोने दा मेराज तेरे ते होएगा। आओ मुसलमानों सरकार दो आलम अलैहिस्सलाम ने गुलाम जदों नज पाला सोने दी आमद दा वेला आया, मशरक वाले खुशियां मनाते सन पे, मगरब वाले खुशियां मनाते सन पे, शमाल वाले खुशियां मनाते सन पे, जनूब वाले खुशियां मनाते सन पे, फर्ज वाले खुशियां मनाते सन पे, अर्श वाले खुशियां मनाते सन पे। हर पासों आवाज आती सी भाई ईद नबवी का जमाना आ गया, सारे मिलके पढ़ लो ईद नबवी का जमाना आ गया, ईद नबवी का जमाना आ गया, ईद नबवी का जमाना आ गया, लब पे खुशियों का तराना आ गया, लब पे खुशियों का तराना आ गया। हर सितारे में बड़ी है रोशनी, आ गया मौसम सुहाना आ गया। सारे मिलकर पढ़ लो ईद नबवी का जमाना आ गया। आओ मुसलमानों सरकार दो आलम अलैहिस्सलाम ने गुलाम जब मेरे महबूब दी आमद हुई, हज़रात गिरामी फर्श वाले की खुशियां मनाते सन पे, फर्श वाले की खुशियां मनाते सन पे। एक आशिक ने कलम उठाया आधा फर्श पर भी हुआ जिक्र सल्लल्लाहु अलैहि, अर्श पर भी हुआ चल सरकार का, फर्श पर भी हुआ जिक्र सल्लल्लाहु,
عرش پر بھی ہوا چرچا سرکار کا، فرش پر بھی ہوا ذکر سرکار کا، عرش پر بھی ہوا چرچا سرکار کا، ہر طرف سج گئی محفل مصطفیٰ، ہر طرف یا نبی ہو گئی، ہر طرف سج گئی محفل مصطفیٰ، ہر طرف یا نبی ہو گئی۔ آؤ مسلمان جدو یہ نظارہ یہ جدو منظر میرے اللہ دل فاضل بریلوی نے دیکھا، آپ نے قلم اٹھایا، آپ فرما دیں عرش پہ تازہ چھیڑ چار، فرش پہ تازہ دام، عرش پہ تازہ چھیڑ چار، فرش پہ دام، کان جیگر لگائیے تیری داستان ہے۔ آؤ مسلمانوں سرکار دو عالم علیہ السلام دی بدم سجان والے، عربیہ کرنا مدینے دے تاجدار، تیرے تے میرے لجپال آقا دا نور، اپنی امی جان دے بدنے پاک کے جلوہ گر ہویا، تشریف فرما ہویا، سرکار دو عالم علیہ السلام نے غلام سیدہ آمنہ فرما دیا نے، او دنیا والے مینوں بینی بینی خوشبو آمن لگ گئی، آ فرما دیا نے جدو میں چلنی آ تے جڑا پتھر میرے قدم میں شریف پہن نیچے آندا ہے او موم بن جاندا ہے، آ فرما دیا نے جدو میں دھوپ وچ چلنی آ آسماناں دی بدلی میرے تے سایہ کر لیندی ہے۔ ایک دن میرے مصطفیٰ دی امی جال آپ نے ڈھول بھی پکڑ لیا، آپ نے رسی میں لے لی، آپ پانی بھرن واسطے کنویں تے تشریف لے گئیاں۔ حضرات گرامی جدو ارادہ فرمایا کہ میں ڈھول جناب پانی وچ پاواں، میں ڈھول نوں کھوہ وچ لٹکاواں، آواز دیے آمنہ اج رسی بھی رہن دے، اج ڈھول بھی رہن دے۔ میرے مصطفیٰ دی امی جان نے دیکھیا کنویں دا پانی کناریاں دا لاندا پیا، آپ فرما دیا نے بولن والیا کون ہے، میرے نال گلاں پیا کرنا انسان ہے۔ حضرات گرامی جواب آیا نہیں، کوئی جن نے میرے نال گلاں پیا کرنا ہے، آواز ہی میں جن بھی نہیں، آپ فرما دیا نے کون ہے، آدھا میں کنویں دا پانی گلاں پیا کرنا، آپ فرما دیا نے میں پہلے بھی تے آندی سا، پہلے تے کدے بولیا نہیں، پہلے تے کدے ہم کلام ہویا نہیں، پہلے تے میرے نال کدے گلاں کیتیاں نہیں، اور پانی ال کر کے سیدہ ذرا غور فرماؤنا، پہلے آسمانہ دی بدلی بھی سایہ نہیں سی کر دی، پہلے تواڈے قدمین شریف پہن دے نیچے پتھر موم بھی نہیں سڑن دے، پہلے تانوں بینی بینی خوشبو بھی نہیں سی آندی۔ سیدہ آمنہ پاک فرمایا اور پانی کی کرنا چاہنے، پانی جواب دیندہ سیدہ یہ ساریاں عظمتاں، یہ ساریاں شاناں، یہ ساریاں نفاتاں، یہ سارے مراتب سونے مصطفیٰ دے صدقے نصیب ہوئے نے، میں مبارک پیش کرنا تو سونے نبی دی ماں بن گئی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ اور مسلمانوں سرکار دو عالم علیہ السلام دی مدم سجان والا ربیہ کرنا ما ادھر سیدہ آمنہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے، اللہ غنی سیدہ آمنہ دی عظمت نو سلام۔ حضرات گرامی جیڑی مچھلی حضرت یونس علیہ السلام نو 40 دن اپنے پیٹ وچ رکھے، خالق کائنات فرماون اے میرے نبی نو سیر کرامن والیے، میں تیرے کولوں پوچھنا چاہنا وا تو کیڑا انعام چاہنی ہے، اے کیڑا اجر چاہنی ہے، تو مچھلی عرض کرے یا اللہ میں تیری بارگاہ وچ چل کرنی آ، اے پروردگار اے جدوں بھی کسے جانور نو ذبح کیتا جاندا ہے انہوں چھری پھیری جاندی ہے، اللہ غنی میں چاہنی ہاں میں ذبح ہون دی تکلیف تو بچ جاواں۔ خالق کائنات نے فرمایا سانو منظور ہے۔ سرکار دو عالم علیہ السلام نے غلام حضرت امام غزالی فرما دے اور مچھلی جس نے حضرت یونس علیہ السلام نے 40 دن اپنے پیٹ وچ رکھیا، حضرات گرامی سہرا کرواندی رہی، آپ فرما دے او لوگو
وہ مچھلی جنت دے اندر تشریف لے جائے گی، وہ جنت دے اندر جائے گی۔ سرکار دو عالم علیہ السلام دے غلام اور جڑی مچھلی اپنے پیٹ وچ یونس علیہ السلام نو رکھے وہ جنت وچ جائے، اور میرے مصطفیٰ دی امی سیدہ آمنہ دی عظمت نو سلام ہے جن نے 9 مہینے میرے مصطفیٰ نو اپنے بطن پاک وچ رکھے آئے۔ آؤ مسلمان نو سرکار دو عالم علیہ السلام نے غلام عربیہ کرنا سیدہ آمنہ پاک فرما دیا نے اے پہلا مہینہ ہے۔ حضرت آدم علیہ السلام میرے خواب تشریف لے آئے، آکے نالے سلام علیہ کر دیں، نالے مبارکباد پیش کر دیں۔ اے دوسرا مہینہ حضرت شیس علیہ السلام آ گئے، اے تیسرا مہینہ حضرت نوح علیہ السلام آ گئے، اے چوتھا مہینہ حضرت ادریس علیہ السلام آ گئے، اے پنجواں مہینہ حضرت ہارون علیہ السلام آ گئے، اے چھواں مہینہ حضرت ابراہیم علیہ السلام آ گئے، اے ستواں مہینہ حضرت اسماعیل علیہ السلام دی جلوہ گری ہوئی، 8واں مہینہ حضرت موسیٰ علیہ السلام آ گئے، اے 9واں مہینہ حضرت عیسیٰ علیہ السلام آ گئے۔ ہر نبی آ کے ہر سلامت کر دے، ہر مبارکباد پیش کر دے۔ اللہ بھی کہندے نہیں آمنا تیرے مقدرہ نو سلام کرنے آ، تیرے بدن چ مصطفیٰ آ گئے نے۔ سرکار دو عالم علیہ السلام دے غلام اے پتہ چلیا نبی دی آمد سلامت کرنا، نبی دی آمد خوشیاں منانا، نبی دی آمد مبارکباد پیش کرنا اج ساڈا کام نہیں ہے تے نبیاں دی سنت ہے۔ آؤ مسلمان نو سرکار دو عالم علیہ السلام نے غلام عربیہ کرنا لج پالا آقا دی تشریف آوری دا ویلا قریب آیا، میرے مصطفیٰ دی آمد دا وقت ہویا۔ اللہ غنی حضرت جبریل عرض کردے نے، محدث ابن جوزی بیان میلاد نبی چ لکھدے نے پے اگی دی سونے ربا تیرے محبوب دی آمد دا ویلا ہے، تیرے محبوب دی جلوہ گری دا ویلا ہے۔ پر سیدہ آمنہ کلیاں نے خالق کائنات نے فرمایا اے پیارے جبریل اگی دی جیرت جلیل فرمایا حضرت حوا نو بلاؤ، حضرت آسیہ نو بلاؤ، حضرت مریم نو بلاؤ، حضرت حاجرہ نو بلاؤ۔ حضرات گرامی پاک بیبیاں آ گئیاں، خالق کائنات نے فرمایا جاؤ سیدہ آمنہ کو میرے مصطفیٰ دی دائیاں بن کے جاؤ۔ اگر میرے مصطفیٰ دی اماں تھاڈے کول پوچھ لے تسی کون ہو، لمبے چوڑے تعارف نہ کرا دے آئے، ایک جواب دے دے آئے اسی تیرے لال دیاں دائیاں بن کے آئیاں۔ حضرات گرامی میری بات سینے جگہ دے اج مولوی کہندا ہے اور جس نبی دا وصال 12 ربیع الاول شریف نو ہویا تسی میلاد منا دیو، تسی جشن منا دیو، تسی خوشیاں کر دیو، ان دی وجہ کی ہے؟ اور میں کیا چلیا غور تے کرنا میرا نبی ہوے جنیا دائیاں بن کے اے پاک بیبیاں اپنی قبراں چ زندہ ہو کے آ سکدیاں نے۔ رب کعبہ دی قسم ہے وہ نبی مر نہیں سکدا۔ آؤ مسلمان دو سرکار دو عالم علیہ السلام دے غلام عربیہ کرنا لج پال دی آمد دا ویلا قریب ہے۔ حضرت جبریل میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی امی جان دی بارگاہ وچ حاضر نے۔ حضرات گرامی آپ دے کول پیالہ ہے، پیالے وچ کی ہے اے دودھ نالوں زیادہ سفید ہے، اے مشک نالوں زیادہ خوشبودار ہے، اے شہد نالوں زیادہ میٹھا ہے۔ حضرت جبریل عرض کردے نے سیدہ اے نوش فرما لو، میرے مصطفیٰ دی امی نوش فرما دیا، پھر کردے نے اور پی لو، سیدہ آمنہ اور نوش فرما دیا نے، پھر جبریل کردے نے سیدہ اور پی لو، میرے مصطفیٰ دی امی جان پی لے دیا نے۔ او دنیا والے میرے مصطفیٰ دی آمد دا ویلے حضرت جبریل اک بن کے کھڑے ہو جاندے ہر کردے نے سونیا آ بھی جا، لج پالا کرم فرما بھی جا، اے بے سہارے ہاں بے سہارا، اے بے چارے ہاں بے چارا، اے غریباں دے مل جاتے مولا اے لج پر رکھا ان دنیا تے آ بھی جاؤ۔ یتیم کدوں دیاں تواڈیاں راہاں تے تکدے نے، زندہ دل ہون والیاں بیٹیاں کدوں دیاں تواڈیاں اڑیکاں وچ نے، غریب کدوں دیاں تواڈیاں راہاں ویکھدے نے پے۔ سرکار دو عالم علیہ السلام نے غلام میرے نبی دی قبل از ولادت تے جا وسن اے لج پال ماں دے بطن پاک وچ اے 7واں مہینہ شاہ کسرا دے سر تو تاج گر جاندا ہے، شاہ کسرا دے محلات دے اندر حضرات گرامی زلزلہ آندا ہے، 14 کنجرے گر جاندے، 8واں مہینہ ہوندا ہے اے فارس دا تشدد جڑا 2100 سالاں تو جلدا سی پیا اچانک بجھ جاندا ہے، اچانک ٹھنڈا
ہو جاندہ ہے جو نواں مہینہ آیا شاہ کسرا دے سر تو تاج زمین تے جا پہندا ہے میں تصور دی دنیا جو پوچھیا مولا اندے جراز کیے فرمایا دسنا چاہنا وا غریب کو سینے نال لان والا جہنم دی اگ نو بجھان والا متکبروں جو تکبر نو خاک وچ ملان والا میرا یار دنیا تے بھی آندا جے سرکار نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ اور مسلمان نو سرکار دو عالم علیہ السلام دے غلام رب دسنا چاہندا ہے میرے محبوب دا قبل از ولادت جاز میرا محبوب لمحاں دے پتنے پاک جلوہ گر ان دے صدقے میں فارس دا آتش کدا بجھا دیتا ہے او میرے مصطفیٰ دا کلمہ پڑھنے والے اپنے جناب اناز کرو مصطفیٰ دی غلامی تے اناز کرو آدے مقدرات میں تانوں محبوب عطا فرمائے جن دے صدقے میں تو آڈے تے جہنم دی آگ بجھا دیاں گا حضرات گرامی لاہور قلندری بولیا علامہ اقبال فرمان دے تعجب کی جا ہے کہ فردوس اعلیٰ بنائے خدا اور بسائے محمد تعجب کی جا ہے کہ فردوس اعلیٰ بنائے خدا اور بسائے محمد تعجب کی جا ہے کہ فردوس اعلیٰ بنائے خدا اور سجائے محمد تماشا تو دیکھو دوزخ کی یاد سے لگائے خدا اور بجائے محمد اور مسلمان سرکار دو عالم علیہ السلام نے غلام مربیہ کرنا وا اج پال نبی دا میلاد ربیہ کرنا وا اج جبریل عرض کرتے نے سونیا نے آ بھی جا مدینے دیا تاجداراں کرم فرما بھی جا سرکار دو عالم علیہ السلام نے غلام اج پال نبی دی جلوہ گری میرے محبوب دی تشریف آوری قصص کبرا علامہ جلال الدین سیوطی فرما دے نے اللہ غنی سیدہ آمنہ فرمایا او دنیا والے میں اپنے گھر وچ لیٹی ہوئی ہاں تے میں منظر ویکھدی پئی میں نظارہ دیکھدیاں پئی اللہ غنی آسمانہ تو فرشتے اتردے نے پے انہاں کول جھنڈے نے تین انہاں ایک جھنڈا بیت المقدس تے لگایا ایک جھنڈا بیت اللہ شریف تے لگایا ایک جھنڈا میرے حجرے تے لگایا سرکار دو عالم علیہ السلام دے غلام میں تصور دی دنیا چل گئی تھی اے میرے مصطفیٰ دی اماں فرماؤ نہ جھنڈیاں دے رنگ کے ہو جائے سن فرمایا جھنڈیاں دے رنگ سفید سن ارگی دی سونیا ربا تو نیلے رنگ دے جھنڈے لہراندا تو پیلے رنگ دے جھنڈے لہراندا تو سبز رنگ دے جھنڈے لہراندا آواز آئی او چلے تینوں پتہ نہیں جدوں دو فوجاں لڑدیاں پئیاں من جنگ پورے زور تے ہوئے سفید جھنڈا لہرا دیے جنگ بند ہو جاندی ہے سفید جھنڈا امن دی علامت تے میں سفید جھنڈے لہران دا حکم سماج سے پیا دینا تاکہ یتیماں نوں پتہ چل جائے رب دا یار بھی آیا آندے زندہ دل کو رون والیا بچیاں نوں پتہ لگ جائے سانو عزتاں تے عظمتاں سانو رفعتاں تے شاناں عطا فرماون بھی آیا آندے پر لاجپال نبی نے کیویں کرم فرمایا آقا فرماندے نے او دنیا والیو اے دیپاں نے کافر دیے ہوئے دیتے دیویا کر دیے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ اصل جڑی میری تقریر دی رفتار ہوندی ہے نا میرا پروگرام ہوندا ہے کہ 3 گھنٹیاں دا مواد 1 گھنٹے تھوڑے تک پہنچ جاوے پر اتنے لبیک والے بیٹھے میں نے یہ پتہ لگیا کہ کچھ لوگ آندے جی سمجھ نہیں آندی میں چلو کوئی نہیں اسی آدھی گھٹی 50 تے کر لینا تھانوں سمجھ آنی چاہیے اللہ غنی ایک بار جلوس سے پڑھو الصلوۃ والسلام علیہ
اور مسلمانوں سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام نے غلام مربیہ کرنا وا میرے محبوب دی آمد سرکار اس دنیا تے جلوہ کر میرے محبوب اس دنیا تے تشریف لے آئے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام نے غلام عربیہ کرنا لے جبریل جب رب دا یار آیا حضرت جبریل نے پڑھیا الصلاۃ والسلام علیک یا رسول اللہ یہ درود اساں نہیں بنایا یہ درود تے رب دے فرشتیاں نے پڑھیا جبریل نوریاں دا سردار یہ میرے نبی دی ذات درود پیا پڑھدا ہے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلام ہن بات جڑی کرنی چاہنا وا رب دا محبوب آیا رب دا یار اس دنیا تے آیا حضرات گرامی میرے اعلی حضرت نے قلم اٹھایا آپ فرماتے ہیں جس سہانی گھڑی چمکاتا ہے پاکا چاند جس سہانی گھڑی چمکاتا ہے پاکا چاند یہ سہانی گھڑی چمکاتا ہے پاکا چاند اس دل فروغ ساعت پہ لاکھوں سلام اور مسلمان سرکار دو عالم علیہ السلام نے غلام اجپال قدر تشریف لے آئے نے سرکار دو عالم علیہ السلام نے غلام کوئی علماء فرما دن دن تے لے آئے نے کوئی فرما دن رات تے لے آئے نے شیخ فرید الدین عطار رحمت اللہ علیہ آپ نے ہزار عالم نے اکٹھا کیتا ہے حضرات گرامی انہوں نے دعوت کی ہے انہوں نے بہترین کھانا کھلایا کھانا کھلانے تو بعد آپ نے فرمایا اج ایک مسئلہ حل کرنے واسطے تینوں جمع کیتا ہے حضور فرماؤ کی فرمان دے فرمایا میں پوچھنا چاہنا وا اجپال نبی رات دے ویلے آئے نے یا دن دے ٹائم آئے نے کوئی علماء فرماتے ہیں رات دے ویلے آئے کوئی فرماتے ہیں دن دے ویلے آئے شیخ فرید الدین عطار فرمایا او تو دنیا والے میں نہیں منتا میرا محبوب نہ دن نو آیا تے نہ رات نو آیا اگے کدوں آیا فرمایا جے رات نو آندا اگر رات نو آندا تے دن روندا رہندا اگر دن نو آندا رات روندی رہندی اے تے روز انو آسان آیا سرکار دو عالم علیہ السلام نے غلام شیخ فرید الدین عطار فرمایا رب دا یار تو آیا جب رات جاندی سی پئی دن آندا سی پیا تے جدوں رب دا یار آیا رب العالمین نے فرمایا والفجر میں اس فجر دی قسم ہے جس فجر وچ میرا یار آیا اور مسلمانوں سرکار دو عالم علیہ السلام نے غلام سرکار دو عالم علیہ السلام میں دنیا تے جلوہ کر محبوب دی تشریف آوری ہو گئی سرکار دو عالم علیہ السلام نے آدھیا سجدہ فرمایا حضرات گرامی سجدہ کے نات والی نے فرما کے دسیا او دنیا والو میں بھی پاک میری اماں آمنہ بھی پاک میری اماں آمنہ دا حجرہ بھی پاک کیونکہ سجدہ کرن واسطے جسم دا پاک ہونا کپڑیاں دا پاک ہونا جگہ دا پاک ہونا ضروری ہے سرکار نے سجدہ فرما کے دسیا میں بھی پاک میری اماں آمنہ بھی پاک میری اماں آمنہ دا حجرہ بھی پاک بلکہ سرکار دو عالم علیہ السلام نے فرمایا اجوہلت لی الارض مسجدا وطہورا جدوں میں اس دنیا وچ آیا میرے قدم زمین تے لگے اللہ ساری زمین نو مسجد بنا چھوڑا اللہ ساری زمین نو پاک کر چھوڑا توجہ میرے وال حضرت ہاجرہ دے قدم لگن حضرات گرامی صفا مروا دیاں پہاڑیاں پاک ہو جاون ابراہیم علیہ السلام دے قدم لگن مقام مصلی پاک ہو جائے آدم علیہ السلام دے قدم لگ گئے متاج رفات پاک ہو جائے اسماعیل علیہ السلام دے قدم لگ گئے آب زمزم دا چشمہ پاک جاری ہو جائے اور میں قربان جاواں اور رب کا یار آوے قدم زمین تے لگ گئے تے زمین ساری پاک ہو جاوے زمین ساری مسجد بن جاوے توجہ میرے ول سونا آیا تو مکے دے اندر حضور دے قدم تے مکے تے لگے نے سیدہ آمنہ دے حجرے وچ لگے نے حضرات گرامی زمین اتھے پاک ہو گئی رستے پہاڑ بھی نے رستے دریا بھی نے رستے سمندر بھی نے حضرات گرامی توجہ فرما میرے نبی دے قدم دا اتنا فیض قدم اتھے لگ گئے تاکہ اتھے پہنچ جانی ہے جنہیں قدم دا اتنا فیض ہے انہیں کرم دا فیض کتنا ہوئے گا پھر کہنا پہ گا کرم بن کے سوہنا ہے یہ آیا نہ ہوندہ سارے مل کے پڑھ لو کرم بن کے سوہنا ہے یہ آیا نہ ہوندہ
دل مسکرایا نہ ہوندا گناہاں دی ٹوپی سانو دیندی ہے یہ سنیا تیری رحمت دا سایہ نہ ہوندا نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ اور مسلمان سرکار دو عالم علیہ السلام کی بدم سجان مالو ایک اور نظارہ پیش کرتا جاننا پچھلی رات کا ویلا ہے جناب حضرت عبد المطلب میرے مصطفیٰ کے دادا جان اللہ کے گھر بیت اللہ کا طواف کرتے نے پے آپ نے دیکھا اچانک بیت اللہ سیدہ آمنہ دے حجرے وال جھکن لگ جاندا ہے سجدے کرن لگ جاندا ہے آپ نے فرمایا وہ بیت اللہ تینوں کی بن گئی تے بیت اللہ جواب دیندا ہے میں کیوں نہ سجدے کراں سیدہ آمنہ دے حجرے وچ رب دا یار آیا جن نے میں کعبہ بناونا ہے اور مسلمان تارے گیریک دے پار پھٹی چڑیاں بولیاں درے یتیم میں آیا کعبہ ٹیکیا میں قیامت دکھے مکے وچ جانبی کریم میں آیا مردوہام کھڑا نیل زلف سونا لے کے خلق ابراہیم آیا اور مسلمان سرکار دو عالم علیہ السلام دے غلام لاجپال نبی دی تشریف آوری ہو گئی حضرت صفیہ رضی اللہ تعالی عنہ آپ فرما دیا نے میں سیدہ آمنہ دے حجرے وچ موجود سا آپ فرما دیا نے میں کیڑے کمال ویکھے نے پہلا کمال میں اے ویکھیا رب دے مائی جدوں آئے سیدہ آمنہ دا حجرہ جگمگ کرن لگیا حضرات گرامی سرکار دو عالم علیہ السلام دے غلام عاشق نے قلم اٹھایا بڑی سونی گل پیا کردا ہے اندر نور ازلی چمکیا ہنیرا ہو گیا سر مل کے پڑھ نور ازلی چمکیا ہنیرا ہو گیا نور ازلی چمکیا ہنیرا ہو گیا کملی والا آ گیا تھا سویرا ہو گیا کملی والا آ گیا تھا سویرا ہو گیا ایک عاشق المساند ہے آدھا دو عالم دے دو عالم لے دو عالم دا قرار دو عالم دے دو عالم لے دو عالم دا قرار دو عالم دے دو عالم لے دو عالم دا قرار خدا دی سنان زندہ سے انتظار آؤ مسلمان سرکار دو عالم علیہ السلام دے غلام یہ پہلا کمال یہ لاجپال نبی آئے ہر پاسے نور ہی نور پھیل گیا یہ دوسرا کمال فرمادیوں نے رب دے مائی نے سجدہ فرمایا فرمادیوں نے کان لایا از آؤ جانیے اللہ الہ الا اللہ انی
رسول اللہ، اللہ تو علاوہ عبادت دے لائق کوئی نہیں تے میں رب دا رسول ہاں۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلامو، اے نبی جدوں دنیا تے آندا ہے حضرات گرامی میں آیا تے آ کے بنیا، تسی آئے تے آ کے بنے، عمر آیا تے آ کے بنیا، حزید آیا تے آ کے بنیا، اے بکر آیا تے آ کے بنیا، رب کعبہ دی قسم نبی آ کے نہیں بندا، نبی بن کے آندا۔ آؤ مسلمان نے سرکار دو عالم علیہ السلام دے غلام حدیث علیہ السلام یہ دنیا میں تشریف فرمائے، یہ دنیا میں جلوہ گر حضرات گرامی جدوں آپ دی آمد دا ویلا آیا اتے جبریل امین نے پھونک ماری، اللہ دے حکم دے نال سیدہ مریم پاک حاملہ ہو جاندیاں نے۔ حضرات گرامی 12 گھنٹیاں دے اندر حدیث علیہ السلام دنیا تے تشریف لے آندے، میں قربان جاواں ابر کر دیا نے سونے ربا تینوں پتہ مینوں کسے نے ہاتھ نہیں لایا، اللہ سونے پھر میں قوم دے سامنے کیڑا منہ لے کے جاواں گی، قوم تے گلاں کرے گی۔ رب العالمین نے فرمایا اے مریم مینوں بھیجن والا میں، تیری عزتوں دا محافظ بھی میں آ۔ ہر کسی سونے ربا قوم پوچھے گی تے کی جواب دیاں گی؟ اللہ فرمایا انہاں نوں کہہ چھڈی فقولی انی نظرت للرحمن صوما فلن اکلم اليوم انسیا۔ میں رحمان واسطے نظر مننی ہے، میں آج بولنا ہی نہیں، میں گل کرنی نہیں۔ ہر کسی سونے ربا جے نہ بولی تے انہاں کیڑا چپ کر جانا ہے؟ فرمایا عیسیٰ نو بھیجن والا میں آ، تیریاں عزتاں دا محافظ بھی میں ہی ہاں۔ اللہ غنی او جدوں مجبور کرن گے میرے تے چھڑ دیں جواب اسی آپے ہی دیوا لواں گے۔ آؤ مسلمانوں سرکار دو عالم علیہ السلام دے غلام مرفیہ کرنا حدیث علیہ السلام بنگورے دے اندر آرام فرما دینے پے۔ حضرات گرامی قوم اکٹھی ہو کے آ گئی، انہیں کہا یا اخت ہارون، اے ہارون دی بہن تیرا باپ ہو جیا نہیں، تیری ماں ہو جی نہیں، یہ کیڑا کام کر کے آ گئی ہے؟ سرکار دو عالم علیہ السلام دے غلام حضرت مریم نے آسمان پر چہرہ اٹھا کے لگیتی سونے ربا آج میری عزت کی حفاظت فرما، اگر نہ کسی ماں نے قیامت تک تیرے وعدوں سے تبار نہیں کرنا۔ حضرات گرامی رب العالمین نے لقا فرمایا، فرمایا مریم انہاں نوں کہہ دے میرے کولوں کی پوچھ دو، اور جڑا بنگورے چ آرام پیا کردا اے نو پوچھ لو۔ تے قوم بول کے آخدی فرمایا فاشارت الی، اشارہ فرما دیا نے۔ قوم کہندی قالوا کیف نکلم من کان فی المہد صبیا، کدے بنگوڑیاں چ بچیاں گلاں کیتیاں نے۔ حدیث علیہ السلام آ بنگورے چ بول پین انی عبد اللہ، اور میری ماں نال گلاں کرن والے ہو، آؤ میں دسنا میں رب کا بندہ جے، وآتانی الکتاب وجعلنی نبیا، میں کتاب لے کے آیا جے تے میں نبی بن کے آیا جے۔ حضرات گرامی توجہ فرماؤ، نبی نے اے نہیں فرمایا اللہ غنی اللہ غنی، نبی اپنا تعارف اے بھی کراندا ہے انی عبد اللہ، نبی ہونا تے بعد دسیا نا، پہلے فرمایا میں رب دا بندہ، کیونکہ نبی نو پتہ ہوندا ہے نبی جدوں پیدا ہوندا ہے ادوں ہی نبی ہوندا ہے، نبی آپ کے نہیں بندا، نبی بن کے آندا ہے۔ اللہ غنی نبی نو پتہ سی کچھ لوگاں نے مینوں خدا کہنا ہے، کچھ نہ خدا دا پتر کہنا ہے، تو میں پگوڑے چلان پیا کرنا، نہ میں خدا ہوں نہ میں خدا کا بیٹا ہوں، میرا تعارف ہے انی عبد اللہ، میں اللہ کا بندہ ہوں۔ وآتانی الکتاب وجعلنی نبیا، میں کتاب لے کے آیا جے، میں نبی بن کے آیا جے، میری بات نو سینے جگہ دے ایمان تازہ ہوئے گا۔ حدیث علیہ السلام نبی نے اللہ بڑیاں عزت عطا فرمائیا، اللہ بڑیاں رفت عطا فرمائیا، اللہ بڑیاں شان عطا فرمائیا۔ آپ بھوک مار دین تے مردہ زندہ ہو جاندا ہے، آپ بھوک مار دین ماتر دا بندہ ٹھیک ہو جاندا ہے، آپ بھوک مار دین کوڑ ٹھیک ہو جاندا ہے۔ حضرات گرامی سرکار دو عالم علیہ السلام دے غلاموں آپ نے زندہ آسمان تے اٹھا لیا گیا۔ اللہ کے نبی نے فرمایا عیسیٰ دنیا میں آمن گے نبی بن کے نہیں، میرے امتی بن کے آمن گے۔ حضرات گرامی اگر امتی بنگورے کے اندر اعلان کر سکتا میں نبی ہاں تو میرے مصطفیٰ نو کیوں نہیں پتا؟ سارنو پتہ ہی نہیں سی کہ میں نبی ہاں، میں تو تیرا نبی ہوئے گا، میرا نبی تے ہو گئے۔ فرمایا آدم علیہ السلام پانی اور مٹی کے درمیان سن، میں تو اس وقت بھی نبی سا۔
چیوانا کو سبحان اللہ لبیک لبیک دونوں ہاتھ اٹھا کے لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد لے کے پہلو میں غم امت ماتا رائے امتی امتی کہتے ہوئے سرکار آئے سن کے سرکار مدینہ کی ولادت کی خبر ہر گناہگار پکارا میرے سرکار آئے جدوں رب دا یار آیا آندیاں دعا کیتی مولا میری امت اللہ فرمایا سونیا کل کائنات دا خالق میں ہاں تے مالک میں تینوں بنا دیتا ہے آکھو سبحان اللہ کل کائنات دا خالق میں ہاں تے مالک میں تینوں بنا دیتا ہے ہر کتی سونیا ربا تیری مہربانی انج کر زمین بھی تو رکھ آسمان بھی تو رکھ کل کائنات تو رکھ فرمایا تے سونیا تو ہر کتی مولا مینوں دینا ہی تے میری امت عطا فرما دے میری امت دی بخشے فرما دے جیونا کو سبحان اللہ اور مسلمان نے سرکار دو عالم علیہ السلام نے غلام موسی جپان نبی دا کلمہ پڑھے حضرات گرامی اللہ کا نات نہیں سی بنی اتے آدم علیہ السلام دی تخلیق تو پہلے دی بات میرے سونے نبی دی سونی حدیث سن ایمان نو تازہ کر حضرات گرامی یاد مقدرات ناز کر سرکار دو عالم علیہ السلام فرماندے اللہ رب العالمین دی بارگاہ عالم روا دے اندر میں اللہ دی بارگاہ 2 رکعت نماز پڑھی ہے آپ فرماتے نے قیام دے اندر 1000 سال میں رب دی عبادت کی تھی آپ فرماتے نے رکوع دے اندر 1000 سال میں رب دی عبادت کی تھی یہ سجدے دے اندر میں 1000 سال رب العالمین دی عبادت فرمائی آپ فرماتے نے یہ 2 سجدیاں کے درمیان ایک جلسے دے اندر 1000 سال میں رب دی عبادت فرمائی یہ دوسرے سجدے دے اندر 1000 سال میں عبادت فرمائی اسی طرح دوسری رکعت دے اندر آپ فرماتے نے قیام اندر رکوع اندر سجدے اندر ایک جلسے اندر یہ دوسرے سجدے دے اندر 1000 سال میں عبادت کرتا رہیا جب میں عبادت کر کے فارغ ہویا اصحاب کے قناعت فرمایا او سونے تو میری عبادت دا حق ادا کر دیتے اور میرا دل کر دے اور تو منگے تو میں تینوں عطا فرماواں ہر کسی سونے ربا انج لگدا جویں تو دنیا دے اندر کسی امت دا مینوں نبی بنا کے بھیجنا ہے خالق کے قناعت نے فرمایا سونے گل تے نہیں ہر کسی سونے ربا او گناہگار ہون گے او تے گناہ بھی کرن گے او تے پاپ بھی کرن گے اللہ سونے میری عبادت دا سلا اے عطا فرما کہ میری امت کی بخشش فرما دے حضرات گرامی دنیا چ حالہ جلوہ گری نہیں ہوئی ساڈے واسطے دعاواں دنیا چ آ کے ساڈے واسطے دعاواں یاراں وچ ساڈے واسطے دعاواں غاراں وچ ساڈے واسطے دعاواں اے رب کعبہ دی قسم سونا قبر وچ ساڈے واسطے دعاواں کر دے حشر وچ ساڈے واسطے دعاواں تے پھر کہنا پے گا جن کے لب پہ رہا امتی امتی جن کے رب پہ رہا امتی امتی یاد ان کی نہ بولو نے آتی کبھی اب وہ کہے امتی تو بھی کہے یا نبی میں ہوں حاضر تیری چاکری کے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ میں حال نہ تک آدھے موضوع تو اٹھیا نہیں قبلہ قاری سے میں نے فرمایا بھی کہ بندہ کہندہ جی آدھے موضوع تے روے آجے کوئی گالے دو نہیں میں سدھی گال تو میں سدھی گال کر رہی آنکھو سبحان اللہ حضرات گرامی این دی گل ہوئے یا این دی ہوئے ہوں دی سونے مصطفیٰ دی
لجپال دی شان دسن واسطے کدے کدے دسنا پیندا جندے غلاماں دی یہ شان ہے، لجپال دی شان پھر سبحان اللہ۔ سرکار دو عالم علیہ السلام نے غلام عربیہ کرنا، لجپال آ گئے، محبوب آ گئے تے آندے امت واسطے بخشش دیاں دعاواں خالق کائنات نے فرمائی شہدو یا ملائکتی اور فرشتوں گواہ ہو جاؤ۔ مولا کعبیاں گواہیاں، فرمایا میرا یار ولادت دے وقت آدھی امت نو نہیں بھولیا، قیامت والے دن بھی نہیں بھولے گا۔ تو پھر کہنا پے گا یا رب دا حبیب پیارا، رب دا ستارہ دکھاں دے اماں دی گل بن گئی، جن دی گل بنے آکھے سبحان اللہ۔ عبدالرحمان یا جاگ تو بیٹھ یا پیچھے چلا جا، ایک گھٹی جو میں بیٹھا فرانٹ خیر تو میرے نیند آئی تو ڈرائیور آندا تو جاگ کے بیٹھا، جب فرانٹ تے بیٹھا ہے تو جاگ کے بیٹھا۔ میرا ویر ہے بڑا سونا سارا دن کام کرتا ہے، اللہ خوش رکھے، پر کدے حوالے ہی نہ چیک کرتا بیٹھا ہے کتنے لکھا ہے۔ حضرات گرامی سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے غلاموں عربیہ کرنا، میرے محبوب دی آمد دا ذکر ہے۔ آیا رب دا حبیب پیارا، رب دا ستارہ دکھاں دے اماں دی گل بن گئی، مکے وچ رحمت دا تارا زندہ نہیں کنارا، آسیا بیچاریاں دی گل بن گئی، سوڑو دنیا اتے جدوں آیا پہلو سجدے جو سر نہ جھکایا، پھر نبی مصطفیٰ لب نکے جہلا کیتا امت دے نرداں دا چارا، مکا دکھ سارا آسیاں بیچاریاں دی گل بن گئی۔ رب دے یار آ گیا، آکھو سبحان اللہ۔ اور مسلمان نے سرکار دو عالم علیہ السلام نے غلام عربیہ کرنا وا، حضرت صفیہ فرما دیا پہلا کمال سیدہ آمنہ کا اجرا جگمگ کرنے لگ گیا، یہ دوسرا کمال سرکار دو عالم علیہ السلام نے یہ سجدہ فرما کے امت واسطے بخش دی دعا فرمائی، یہ تیسرا کمال آپ فرما دیا نے سیر عطا کیتے، اس بچے نے غسل دے دیے، آپ نے غیبی چوہ کہاں جان دیے، انہوں غسل نہیں دینا، انہوں غسل نہیں دینا، اگر جڑا بچہ پیدا ہوتا ہے انہوں غسل دینا پہندا ہے، اب آن جان دیے بچہ پیدا ہوندے وہ ناپاک ہوندے، اس قدر ناپاک ہوندے آپ بھی ناپاک ہوندے، آدھی ماں نو ناپاک کر دیندے، وہ جڑی جگہ تے پیدا ہوندے وہ جگہ ناپاک کر دیندے۔ او دنیا والو یہ تے میرا یار جڑا یہاں کے سجدہ پیا فرماندے تے میں دسنا چاہنا وا یہ ناپاک نہیں، یہ ناپاکاں نو پاک کرن واسطے آئے۔ توجہ فرماؤ نا، نبی دی آمد دا ذکر پیا کرنا، یہ بچہ دنیا تے آندا ہے یہ روندا ہوا آندا ہے، حضرات گرامی بچہ روے نا تے ماں پریشان ہو جاندی ہے، یہ ماں پریشان ہو جاندا ہے، حضرات گرامی عزیزو اقارب یہ پریشان ہو جاندے نے، اندا رونا اس ماں کی دلیل ہوندا کہ بچہ زندہ ہے، بچہ صحت مند ہے، بچہ بالکل تندرست ہے، پر جدوں رب تو یار آیا آمنہ دا دلدار آیا، حسنین دے نانا جان سیدہ زہرا بتول دے بابا جانی عاشقاں دے دل دا چین، رب دے یار جدوں آئے حضور روندے نہیں آئے، میرا نبی مسکراندہ ہوئے آیا، میں کہ مولا اندے چلاز کینگے، فرمایا تو سنا چاہنا رون والے توڑے رون مک گئے، میرا نبی ہاسے لے کے آگیا۔ اللہ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ اور
مسلمان اس کرے دعا من اسناد اسلام نے غلام نو عربی کرنا مدینے دے تاجدار ہے حضرت صفیہ رضی اللہ تعالی عنہا آپ فرما دیے نے سیرا دا گیتے انہی اکھاں میں سرما پاویے اللہ دے گرامی جواب آیا اے تسا سرما مکے دا پانا تے نکل جانا ہے تسا ایران دا پانا تے نکل جانا ہے تسا عراق دا سرما پانا تے نکل جانا ہے اللہ ایک کمپنی دا سرما یہ تسا پانا تے نکل جانا ہے اللہ غنی آواز آئی اینو سرما پان دی لوڑ نہیں اسی سرما پا کے بھیجے آئے اللہ غنی بدعا مکڑا واللیل زلف اما ساغ نکاج پایا سارے رل مل او کہندے میں واہ رب نے یار سجایا سارے رل مل او کہندے میں تو ساڈے چیئرمین صاحب نے یہ گل کی لبیک دونوں ہاتھ اٹھا کر لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد حضرات گرامی تواڈے ذوق واسطے بھائی عابد صاحب کی فرمائش تے میں ایک کلام عرض کرنا چاہنا سنو تے ایمان تازہ کرو جیڑا بھی میرے محبوب نو ویندا ہے نا ویندا ہی رہ جائے تو کیسی نا ملک شام وچ آیا تے بیت اللہ دا طواف پیا کرے تے حضور دے پیچھے پیچھے پہ چلن انہیں جدوں مکے دی عظمت ویکھی بیت اللہ دی عظمت ویکھی تے آندا یا کریم نے مڑ کے ویکھیا اے کون ہے جڑا میریاں نقلاں پہ لاندا ہے پھر ٹر پیا پھر انہیں کہا یا کریم حضور نے پھر فرمایا یا کریم انہوں نے بڑا غصے نال ویکھیا حضور پھر اون دے پیچھے پیچھے اگے اگے پہ چلدا یا کریم حضور نے پھر پڑھیا یا کریم حضور ال ویکھ کے آندا جے تو ایڈا سونا نہ ہوندا آکھو سبحان اللہ یہ تو ایڈا سونا نام دا حضور فرمایا پھر کی کریں میں آدھے نبی نو تیری شکایت کراں حضور سمجھ گیا ہے میرا پر میں نے جاندہ نہیں جیڑا بھی ویندا ہے اپنا یا غیر اللہ نے جیڑا ویندا ہے ان دے دل چوں باہر نکل دیے تیریاں کیا باتاں تیریاں کیا باتاں تیریاں کیا باتاں تیریاں کیا باتاں تیریاں کیا تیریاں کیا باتاں سنمی تک کے حسن دل ڈگ مگ ڈولے سنمی تک کے حسن دل ڈگ مگ ڈولے صدقے جاوے ماری جاوے صدقے جاوے ماری جاوے مڑ مڑے وہی بولے تیریاں کیا باتاں تیریاں کیا باتاں تیریاں کیا باتاں زلف دے ہر ہر کنڈلے تے عاشق دا دل ڈولے زلف دے ہر ہر کنڈلے تے عاشق دا دل ڈولے حسن تیرے دی صفت کی آقا حسن تیرے دی صفت کی آقا کافر کلمہ بولے تیریاں کیا باتاں تیریاں کیا باتاں ایک اور کلام عرض کرنا ایمان تازہ ہوئے گا نام مکتے پھر داپا ماہی ذوق نال سنو تے میں سنانا نام مکتے پھر داپا ماہی کچھ دیر زیارت ہومن دے نام مکتے پر داپا ماہی کچھ دیر زیارت ہومن دے
مقام ہے دل نما دیا ہنس کے لٹ لینے وقت مکتے پردہ سٹ لینے اے پردہ شکوا یکیاں دا اج جوڑی شکایت ہو مردے جیسا اسرائیل اے جان تن ایک دسنا ارمان تن جیسا اسرائیل اے جان تن ایک دسنا ارمان تن محبوب ہے جو بے صورت دار محبوب ہے جو بے صورت دار دی سامنے صورت ہو من دے نام کھتے پردہ پاماہین حضرت صفیہ فرما دیا نے پہلا کمال سیدہ آمنہ کا حجرہ جگمگ کرنے لگ گیا دوسرا کمال میرے مصطفیٰ نے سجدہ فرمایا اور امت واسطے بخش دی دعا فرمائی اور تیسرا کمال آواز آندی ہے اے نہ پاک نہیں ہے پاکاں نو پاک کرنا ہے اور مسلمان نے سرکار دو عالم علیہ السلام نے غلام مرفیہ کرنا یہ چوتھا کمال حضرات گرامی باز آن دیئے اسی ماں زانگدہ سرمہ پاک کے پیجئے سرکار دو عالم علیہ السلام دی پھوپو جان آپ فرما دیئے نے پنجمہ کمال اساں جدو رب دے باری نو دیکھیا اللہ دے محبوب نو دیکھیا مدینہ دے تاجدار نو دیکھیا ایک سہاریوں دے سہارا ایک چاریوں دے چارا غریباں دے ملجت دے مہرا لاغ پروراجہ نو دیکھیا ایک دعا دے مکھڑے والے علم نشرہ سے سینے والے یہ اللہ دے دست رحمت والے یہ مجمل دی کملی والے یہ مدستر دی اورنی والے اور رب کے منظر اساجدوں دیکھیا کہ نظارہ کی نظر آئے سرکار نا پوری تانے حضور دا نارو مبارک کٹے آئے میں تو سفر کی دنیا چل گئی تھی مولا یہ جو بچہ دنیا تے آندہ ہے ان دا ناف ہوندہ ہے ان دا نارو ہوندہ ہے یہ بھی وجہ کی ہے کہ جواب آندہ جدو بچہ اپنی ماں دے پیٹ میں چھوندہ ہے اپنی ماں دے بطن میں چھوندہ ہے اور میں رب سونا انہوں ماں دے پیٹ خوراک دینا وا یہ ماں دا خون ان دی خوراک بناندہ ہے کہ میرے نبی دا نا بروتا ہونا اس ماں دی دلیل میرے نبی نو اپنے برکہ نہ سمجھ میرے نبی نو اپنے برکہ نہ سمجھ میرا نبی تے ماں دے بطن پاک بھی خوراک دا محتاج نہیں آنکھو سبحان اللہ چھما کمال آپ فرما دیا نے ایسا کی مندر بکھے ہے کی نظارہ بکھے ہے حضور دی پشت انور تے مہر نبوت لگی ہوئی ہے اسے محمد رسول اللہ بھی لکھے ہویا ہے آنکھو سبحان اللہ اور مسلمان نے سرکار دو عالم علیہ السلام نے غلام نے الہ جفال نبی دا ملاد سنن والے ایک دو باتاں برکات ملاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم یہ جڑا میرے نبی دا ملاد منان دے حضور کی میں کرم فرمان دے حضور کی میں مہربانیہ فرمان دے حضور کی میں شفقت فرمان دے سرکار دو عالم علیہ السلام دے غلام نے برکات ملاد مصطفیٰ ریاست علی مجددی حضرت اپنی کتاب وچ لکھ دینے پہ ایک ساڈا رشتے دار سی حضور دے ملاد دا منکر سی وہ جناب روزی کمان واسطے وہ جناب سعودیہ چلا گیا وہ پھر جا کے جدو اللہ دے گرامی پہلی باری کروں گی ہے ایک گھر کی یاد ستاوے یہ بیوی بچے بھی یاد آمن حضرات دے گرامی انہوں فون چلا گیا تیرا بچہ بیمار ہے انہیں ہچکی پھس گئی وہ روندہ پیا انہیں گوار جڑا کمرہ ہے وہ دو ہندو رہندے نے ہندو قریب آ کے پوچھتے نے اور تیرے لوڑ دی بچاؤ وہ کہتا میرا پتر بیمار ہے انہیں کہا کتنے تے رہن والا ہے اگر میں پاکستان دا رہن والا وہ کہندے نے انہیں سوچیا اندے نبی دی گل کریے کیونکہ کافر بھی جاند ہے اور مسلمان ہوئی ہوتا ہے جڑا غمگین ہوئے وہ نبی دا ذکر ہوئے غم دور ہو جاؤں
اور مسلمانوں ہندو آخر نے پہ تھوڑے پاس جناب علی یہ پاکستان کے اندر اصل سنیا ظہور دا ملاد بڑی محبت نال منایا جاتا ہے، آرام سجائیاں جاندیاں، گلیاں سجائیاں جاندیاں، ایک گھر سجائے جاندے نے۔ حضرات گرامی ہے تے منکر پر انکار تے نہیں نہ کر سکتا، کہتا گل تے اے نہیں ہے۔ سرکار تو عالم علیہ السلام نے غلاموں وہ کہتا ساڈے قبیلے دا بندہ، ساڈے خاندان دا بندہ، ایک چھوٹو رام ہندو سی، ایک تو کاروبار کردا سی، ہے ہندو سی پر نبی نال پیار بڑا کردا سی۔ اس جگہ تے مدینے دے تاجدار دی محفل سجی ہوندی، حضور دے ملاد دا ذکر ہوندا، اپنا کام چھڑ دیندا جا کے سونے دی محفل وچ بیٹھ جاندا۔ تے جدوں پڑھن والے پڑھدے کی نہ کیتا یار نے ایک یار واسطے رب میں فلا سجائیاں نے سرکار واسطے۔ جدوں نبی دیا ناتا نبی دے غلام پڑھیا کرتے سن، نبی دے عاشق پڑھتے سن، وہ ہندو کیوں بھی نبی دیا ناتا پڑھتا، وہ نذرانے بھی پیش کرتا، نبی دیا ناتا بھی پڑھتا۔ حضور سے ملاد دی برکت نال اندے تے کرم ہویا۔ حضرات گرامی توتی سی، دودھ دا کم کردا سی، انہیں اپنی دکان بنا لی، پھر دکان تو جناب علی وہ جناب فیکٹری بنا لیندا، فیکٹری تو بعد کارخانے بنا لیندا۔ حضور کے ملاد دا صدقہ اندے بچے پڑھ پڑھ کے بڑے بڑے افسر لگ گئے، ان کی زندگی دی صاحب ہون لگی۔ حضرات گرامی آخری ویلا آ گیا، آدھی گھر والی نو کہندا گوارنی گوارنی میں مرن تو پہلے مصطفیٰ کا کلمہ پیا پڑھنا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ اور مسلمانوں سرکار دو عالم علیہ السلام نے غلاموں اپنی گھر والی نو کہندا میں سونے دا کلمہ پیا پڑھنا، اگر تینوں کلمہ کیویں نصیب ہو جائے؟ انہیں کہا جندیاں نعتاں پڑھیا کردا سا، جندیاں محفلاں سجایا کردا سا، جندیاں محفلاں وچ جایا کردا سا۔ او زمین دا نانا آ کے باغ جگا گیا ہے، مینوں کلمہ پڑھا گیا ہے۔ وہ کہندا سی پیا ہمیں داغ غم سے چھڑا گئے، ہمیں جل وہ اپنا دکھا گئے، وہ نبی مدد رضا سبھی بگڑے کا بنا گئے۔ انہیں کہا لاجپال نبی کلمہ پڑھا گیا ہے، جب میں مر جاواں یہ دنیا تو پردہ کر جاواں، مینوں جلا دے ہی نہیں، مینوں دفنات دے دیا۔ وہ غصے چاہ کے آندی ہے اساں تے تینوں جلانا ہی جلانا ہے، اساں تے تینوں جلانا ہی جلانا ہے، اساں تے تینوں جلانا ہی جلانا ہے۔ وہ جواب دیندا جگا کے دیکھ لویا جے حسنین دا نانا بچا کے بھی کھا دینے گا۔ آکھو سبحان اللہ۔ وہ کہندا ہے آگے لا کے دیکھے ہے یہ میرا کوئی ہویا تے بجا کے بھی کھا دے گا۔ اور مسلمانوں سرکار دو عالم علیہ السلام نے غلاموں ان کی زندگی دی شام ہو گئی۔ حضرات گرامی انہوں نے جناب یہ سندر دیاں لکڑیاں حضرات گرامی دی لاش تے رکھ کے جناب علی دے سیگی دے ڈبے پا کے سیگی دے تین پا کے اگ لا کے نے پہ اگ لگدی نہیں، اگ لگدی نہیں نہ لکڑیاں چ کوئی مسئلہ ہونا ہے۔ حضرات گرامی دوسری جگہ تے انتظام کیتا، اگ پھر نہیں پی لگدی، تیسری جگہ تے انتظام کیتا، اگ پھر نہیں پی لگدی۔ اور ماں آؤ کے کرنی ہے ہزار جگہ کے رکھ کے اگ لاؤ کے انہیں نہیں ہو جلنا۔ اگر کیوں نہیں ہو جلنا؟ اگر مرن تو پہلے ایک گل کہندا سی۔ حضرات گرامی چلے بھی کیوں؟ حضرات گرامی اگاں دو اکٹھیاں ہو گئیاں نے تو بابا بلے شاہ فرماندا ہے عشق سے میں برابر تو عشق داتا مجھے آنکھ پڑے ساڑے تکتے کانے تو عشق ساڑے تن میرا آنکھ پڑے جب سالے پانی دسو عشق کا دارو کیڑا پنے شاہ کک نہیں بچیندہ کتے عشق میں لا لیا تیرا۔
حضرات گرامی آخری بات بات ختم خصیص کبرا علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ آپ ارشاد فرماتے ہیں بکریاں دا چروایا ہر مہینے دی 12 تاریخ میں میرے نبی دا میلاد مناوے زندگی دی شام ہو گئی قبر وچ پہنچ گیا نماز اور روزے حج زکات قبول ہون تے ذریعہ نجات بندے نے میرے مصطفیٰ دی معرفت دا سبب بندے نے حضرات گرامی ہو سکتا نماز وچ کمی ہوے روزے وچ کمی ہوے حج وچ کمی ہوے صدقات و خیرات وچ کمی ہوے قبر وچ پہنچا فرشتے آ گئے انہاں پوچھا مر ربو کا تیرا رب کون کہندا لا ادری مینوں نہیں پتہ انہاں پوچھا ماں دین تے تیرا دین کی ہے کہندا لا ادری مینوں نہیں پتہ اون دی قبر وچ رب دا یار آ اون دی قبر وچ خدا دا محبوب آ گیا حضرات گرامی او کہندا نیری سی جدوں یار آیا تے منور ہو گیا آکھو سبحان اللہ نالے مصطفیٰ دی زیارت کردا ہونا تے نالے کہندا ہونا آئے میرے مزار میں وہ گھنگھٹ اتار کے آئے میرے مزار میں وہ گھنگھٹ اتار کے آئے میرے مزار میں وہ گھنگھٹ اتار کے مجھ سے نصیب اچھے ہیں میرے مزار کے علامہ سیوطی فرمادن مر ربو کو چپ انہاں پوچھا ماں دینو کہندا لا ادری مینوں نہیں پتہ قبر وچ حسنین کریمین دا نانا آ گیا رب دا مائی آ گیا حضرت ابوبکر عمر عثمان و علی دا آقا آ گیا رضوان اللہ علیہ مجمعین فرشتے پوچھا ما کنت تقول فی حق هذا الرجل یہ سامنے وقت تو آدھے مکھڑے والا علم نشرہ دے سینے والا ید اللہ دے دست رحمت والا مزمل سے چملی والا مدثر سے یورنی والا رب دا مائی پہچان لے وہ کہندا لا ادری مینوں نہیں پتا جدوں انہیں کیا نا لا ادری قریب سی فرشتے سزا دندے آمنہ دا لال بولے آکھو سبحان اللہ فرمایا مہما ملائکہ اے فرشتے ٹھہر جاؤ یا رسول اللہ تے تو انہوں پہچان دے ہی نہیں تے محبوب مسکرا کے فرمایا اندے مخاطب ہو کے ان کنت لا تدری اگر تو نہیں جانتا تے کی ہویا نا ادری میں تے نہیں جانتا میرے میلاد دیاں محفلاں سجان والا ہے حضرات گرامی نماز بھی پڑھنی چاہیے روزہ بھی رکھنا چاہیے اللہ توفیق دے دے تے آج بھی کرنا چاہیے زکات بھی دینی چاہیے کیونکہ غلامی مصطفیٰ تقاضا کر دیے بھی جو محبوب چاہتا ہے اسی ہو کریے سرکار دو عالم علیہ السلام نے غلاموں پر یہ جڑا میلاد والا پروگرام ہے نا عقل والوں کے نصیبوں میں کہاں ذوق جنوں عشق والے ہیں جو ہر چیز لٹا دیتے ہیں ایتھے مال خرچ ہوندہ ہے ایتھے روپیہ خرچ ہوندہ ہے ایتھے تانے تے گلہ سننیاں پیدیاں نے فضول خرچیے لیکن مولا فضول خرچیے فرمایا نانا قل بفضل اللہ و برحمتہ فبذالک فلیفرحوا جدوں رب دا فضل ہوئے رحمت ہوئے خوشیاں منایا کرو تے مولا خوشی منانا واسطے تو مال چاہیے ہوندا ہے مال خرچ کرنا پیندا ہے اللہ فرماندا ہوا خیر مما یجمعون جڑا میرے فضل اور رحمت دے ملن تے خوشی کرے گا تے جڑا مال خرچ کرے گا اللہ فرماندا ہے جمع کر کے رکھن نالوں زیادہ بہتر ہے عقل والوں کے نصیبوں میں کہاں ذوق جنوں عشق والے ہیں جو ہر چیز لٹا دیتے ہیں بڑی محبت نال میرے بھائیوں نے حضور دے ذکر میلاد دی محفل سجائی تسی نرم و نازک بسترے میں چھوڑ کے تشریف لے آئے اللہ تعالیٰ تشریف لے آنا میرا حاضر ہونا میرے بھائیاں دا میرے دوستاں دا میرے بزرگاں دا تمام انتظام کرنا اللہ اپنی بارگاہ قبول فرمائے اللہ اس محفل پاک کو ذریعہ نجات بنائے